دیتے آئے بی بی نے قرآن کھن گی دے توجہ فرمائے اے خیر مسلم اے یہودن بی بی آدھی ہاوے پھر آواؤ بطور امانت میں رات قرآن رکھے نہیں جن امانت دے دے میرے محمد دا غلام واپس لوٹے بی بی بادچ سوچے یہ غلطی کر کھڑی ہے اے نیوی پچھا امانت کھنتا گی دیوی مگر پچھا نیوی ایکو رکھے دے کتران دے قرآن دا دس بیٹھا پڑھنا تیری مرضی ہے سنیا نہ سن تیری مرضی ہے سماعتاں دی نظر کریا نہ کر نوجوانوں کنوں کی گمراہ تھی گئے وے نوجوانوں کیڑی دنیا وچ آباد تھی گئے وے اللہ دی قسم کھا دے آدھا اللہ دی نہ تے راضی تھی دے الجیلا رب گرادی تم مردیا ود خلی فی بادی ود خلی جنتی قرآن پاک جناب والا جنابے والا بی بی نے جنہاں جھل کی دے مسلمان لوٹ گئے کچھ دیر گزریئے یہودین دے گھر والا آئے یہودی آئے دروازے کو دستک رتی اس بی بی دونیئے دروازہ کھولے سی توجہ کرا ہے بی بی نہیں ہے خاطر قرآن چاہتا ہوئے تو سینے نہ لایا ہوئے دروازہ کھولے یہودی پوچھ دے میری گھر والی اے ویلا رات دے آرام اچھ کے نہاوے جاگ دی ہاوے اجن آواز دی تیمی دروازہ پہلے کھول دی تیا آدھی ایکی میں سمہا نال ہم سایا مسلمان محمد عربی دا غلام کوئی موت پر کتاب دے گئے آدھری بھینا ساری عظیم کتابیں موت پر کتابیں میرے دے منت لا بطور امانت رات درات رکھ جا میں امانت گھر والا گھن کھڑیاں اے میرے سر دے تاجا امانت گھن کھڑیاں مگر اے نینی پوچھ سکی کاکا رکھیں دے کے دی سبحان اللہ گھر والی بڑی غلطی کی تھی گھر والی بڑی غلطی کی دیئی پہلے پچھنا ہاوی آپا جالے وچ رکھوں مطا امانت خیانت زفیل تے رکھوں مطا امانت خیانت تھی ونے موت پر کتاب مسلمانہ دی آپا یہودی ہیں مگر امانت خیانت کیا پتہ کس رکھنا ہاں یہ ہوتا پچھ گنے آہ آدھی ہن کیا کری جے او یہودی آدھے گھر والی ہن اینے کرینے آئے مہربانی فرما کہ ترکھوں مطل خیانت تھی ونگے آدھ رات تی تو قرآن سر تے رکھو آدھ رات تک چنگے بولو تا چاہیے آدھے کیا بڑھا دا چنگے خانی تے آئے قرآن نال یاری لاؤ پائیں تنگ صدقے پندے پانجوی اکل کر گئے گل بنوے سی اللہ عیسیٰ نال نوازے ہے توجہ ہوئے سبحان اللہ لا چھوڑو آنکھو جنابی والا یہودی آدھے میری گھر والی آدھ رات تک تو قرآن سر تے رکھ امانت سمجھتے توجہ ہے امانت سمجھتے آدھ رات تھی تو قرآن سر تے رکھ آدھ رات تو بعد ڈیوٹی جا بدلے سو آدھ رات تو بعد میں قرآن سر تے رکھے سا سویری ٹھیوے سی مسلمان بھی آوے سی آپا باعزت امانت واپس سبحان اللہ چلو بھلا تھی نہیں کرنے آکو آدھ رات تک بی بی قرآن سر دے رکھی کھڑیے توجہ اے یہودن چاہی قرآن کھڑیے ذرا بول دے چھڑو مسلمانو تیرے گولدہ مٹتے مینی ملا تو وضو چا فرماوے آ ذرا قرآن کھول دے زیارت کر رہے آ تیرے گول پانچ منٹ بھی نان زندگی دے وہ زندگی دے عظیم لمحے آنی جہے لمحات جو قرآن دی
تلاوت کرے داری ہے تیرے کول دا منٹ ٹائم نہیں ملدا تو زہرا دا کرے پانچ منٹ ٹائم نہیں ملدا تو اشرا دا کرے آکھو 20 منٹ وقت نہیں ملدا تو عشاء دا کرے دعا دے میں حسین دا غلام میں دے پیر کربلا دے وچ تلوارا دے دھارا وچ نہ قرآن چھڑے دے نہ نماز چھڑے دے اللہ اللہ